دوستو، ماں باپ دے نال محبت کریا کرو۔ ماں دے پیراں تھلے اللہ پاک نے جنت رکھی اے۔ ایہدا مطلب ایہہ اے کہ ماں باپ دی خدمت کرو تے اللہ دی ذات جنت عطا فرما دیندی آ۔ دوستو، خاص طور تے ماں دا بڑا احترام کریا کرو، کیونکہ ماں دی پریشانی نوں دیکھ کے صفا تے مروہ دا جیہڑا رکن آ، اوہ اللہ تعالیٰ نے حج دے وچ فرض کر دتا وا، ماں دی پریشانی نوں دیکھ کے۔ اس کر کے ماں دی پریشانی دا بڑا خیال رکھیا کرو۔ جدوں ماں پریشان ہوئی تے رب دی ذات نے اوہ رکن نوں واجب کر دتا حج دے اتے۔ تے اس کر کے ماں دی پریشانی اللہ نوں وی نہیں چنگی لگدی۔ تے تسی وی اپنے ماواں دی پریشانیاں، ماں پیو دی پریشانی دا بڑا خیال رکھیا کرو، اوہناں دا ادب احترام کریا کرو، خاص طور تے جدوں بڑھاپے چ ہون تے اوہناں دی خوب خدمت کریا کرو۔ ایہدے وچ ہی تہاڈی جنت آ تے ایہدے وچ ہی تہاڈی بھلائی آ تے ایہدے وچ ہی تہاڈی آخرت آ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تسی ویکھ رہے ہو عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ اج اسی فیصل آباد ہفتہ وار نموآنہ منڈی آئے آں۔ اج 20 تاریخ آ، 12واں مہینہ 2025، ہفتے دا دن آ۔ تے اج اسی انشاءاللہ تعالیٰ تہانوں قربانی والے مال دا تے راکھو مال دا وزٹ کراواں گے۔ تے انشاءاللہ تعالیٰ بہت مناسب، انتہائی مناسب ریٹ تہانوں اج لے کے دیواں گے۔ ویڈیو دے نال جڑے رہیا جے۔ اج بڑی تگڑی بحث ہوئے گی وپاریاں دے نال، انشاءاللہ تہانوں بڑا مزہ آئے گا ویڈیو نال۔ تہانوں ویڈیو پسند آندی ہے، ساڈے چینل نوں سبسکرائب ضرور کریا کرو تے کمنٹاں دے وچ محبتاں دا اظہار کریا کرو تے ویڈیو نوں لائک we کریا کرو۔ تے آؤ چلیے دوستو، منڈی دا وزٹ کریے۔ ایہہ بھائی، ایہناں دے وچ بکرے کنے آ تے پٹھاں کنیاں وا؟ بکرے اللہ خیر کرے ہیگے بھائی، چھ بکرے ہیگے، تن پٹھاں ہیگے۔ چھ بکرے، تن پٹھاں؟ جی ہاں۔ پٹھاں دے پہلے ہتھ لائیں، کیہڑیاں کیہڑیاں وا؟ اک ہیگی باس۔ دوستو، اک ایہہ پٹھ ہیگی آ ایہدے کول، اک ایہہ پٹھ آ۔ اک اوہ نکر والی ہیگی۔ اک اوہ پرلی نکر والی پٹھ آ تے باقی سارے بکرے نیں۔ جی ہاں۔ ایہہ پکے کھیرے آ کہ دوندے آ؟ دوندے ہیگے، دوندے باس۔ سارے ہی دوندے آ؟ جی ہاں بھائی۔ ٹھیک ہو گیا۔ دوستو، سارے ہی دوندے آ۔ تقریباً ایہناں دے وچ کوئی 20 توں 22 کلو گوشت ہے وا؟ جی ہیگا۔ کہ گھٹ آ؟ نہیں، 22-22 کلو ہیگا۔ دوستو، 22-22 کلو گوشت، 20-20 کلو تقریباً ایوریج ایہناں دی ہے وا۔ تے ریٹ کی کرنا آپاں ایہناں دا؟ ایہہ فائنل ہو جان گے 60,000۔ 60,000؟ جی ہاں۔ 22 کلو، 20 کلو گوشت تے 60,000 دا مہنگا نہیں؟ نہیں باس۔ کوئی مناسب؟ 2500 نوں گوشت ہیگا۔ نہیں، 2500 نہیں، 2000 نوں لبھدا ہلے وی۔ اچھا جی۔ وچ کوئی 2500 دئی جاندے، کوئی 2200 دئی جاندے آ، کوئی 2000 دئی جاندے۔ صحیح، صحیح بات۔ جائز گل کر اکو۔ 55,000 نوں آ جا۔ اکو پکی آواز لا دے یار، جداں اگے لانا ہوندا نا، پکا ریٹ لا دے اکو اک، میں اینے توں گھٹ نہیں دینی ہیگی۔ 50,000۔ 50,000 فائنل؟ ہاں۔ میں کہندا 50 دا لکھ توڑ دیندا، ادھا لکھ بڑا پیسے ہو جاندے آ۔ تھوڑا جیہا، تھوڑا جیہا 50,000 نوں گھٹ کر دے۔ نہیں، نہیں، 50,000۔ کر دے تھوڑا جیہا۔ نہیں باس۔ ہیں؟ 50,000۔ دوستو، دوندے جانور آ، 50,000 روپیہ پٹھا کہہ رہیا وا، تے جیہڑیاں پٹھاں وا، ایہدا کی ریٹ لانا آپاں؟ ایہہ 45,000۔ پٹھاں کہندا 45,000 روپے نوں فائنل پٹھا لگ جائے گا۔ تے بکرے جیہڑے آ، ایہہ لگ جان گے تہانوں 50,000 نوں۔ تے اوہ جیہڑا اک چھترا کھڑا وا، اوہ کیہڑی نسل دا وا؟ اوہ کجلا، سندھی کجلا۔ سندھی کجلا وا؟ جی ہاں۔ اچھا، ایہدے کنے پیسے ویرے؟ اس کا 65,000۔ چھڈنا کتھے، چھوٹا وا، جاتی جاتا ایہدے اتے، اودوں گوشت گھٹ آ ایہدے چ۔ اچھا۔ ہاں، جائز گل کر جتھے چھڈ دینا۔ چھڈنے فائنل تہاڈا ہو جاسی 60,000۔ نہیں، اکو گل کر دے یار، 60,000 دا نہیں، مہنگا لگدا۔ چلو، 55,000۔ پکی آواز لا دے کوئی پکی۔ 55۔ 50 توں تھلے آ، 50 والا نہیں ہیگا ایہہ۔ نہیں، 50 تے لگدا کھلا باس۔ چل تھلے آ نا تھوڑا جیہا فیر۔ اکو گل کر۔ 52,000 دے فائنل۔ 52,000 فائنل؟ ہاں۔ چل اپنا فون نمبر دے۔ 0327۔ 0300؟ 27۔ 27۔ 7529517۔ 7529517۔ کیہڑی جگہ توں ویرے؟ ایہہ سلطان باہو۔ حق سلطان باہو۔ چلو ٹھیک ہے، مہربانی ویرے، شکریہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال بھائی جان؟ خیریت ہے، ٹھیک۔ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم، ٹھیک ٹھاک۔ ایہہ بکرے اکو ہی سارے لکڑ دے کہ علیحدہ علیحدہ نیں؟ سارے اکو لکڑ دے۔ سارے اکو ہی لکڑ دے آ، ٹھیک ہو گیا۔ کنی کنی عمر ہے تقریباً ایہناں دی؟ دوندے نیں۔ دوندے نیں سارے ہی؟ سارے دوندے نیں۔ تے میٹ ویٹ کنا کو تقریباً؟ میٹ ویٹ تقریباً زندہ یا گوشت دا؟ گوشت دا وزن صرف کنا؟ گوشت دا ہونا 23 تے 24 کلو۔ 23-24 کلو؟ ہاں۔ تے مل آپاں کنا کنا کرنا ایہناں دا؟ مل کرنا ہے 75-75 ہزار۔ مل زیادہ کر لیا اج، کی گل؟ نہ، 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 زیادہ نہیں کیا۔ مناسب اکو جتھے آپاں دے چھڈنے نا، اوہ گل کر، تیرے وک جان، تیرا فائدہ ہو جاوے، ویڈیو بنوائی دا، فیر انج کھپن دا فائدہ کوئی نہیں، مل زیادہ ہووے، فیر فون کوئی نہیں کرے گا تینوں۔ 65,000۔ اکو پکی آواز لا، پکی۔ نہیں، سدھی آواز لا دے یار۔ سدھی آواز لا دی۔ چل تھوڑا ہور مناسب کر کوئی، ساڈا حیا کر کے نا، اکو پکی بات۔ اچھا، تہاڈا حیا وا۔ تھوڑا تھوڑا۔ تیرا ناں کی ویرے؟ میرا ناں غلام عباس۔ غلام عباس بھائی، اکو پکی آواز لا دے جے توں 1 روپیہ نہیں چھڈنا ہیگا توں۔ اگلے دا دل کرے تینوں فون کرے، نہیں تاں نہ کرے۔ پکی بات۔ 60,000 نوں مڑنے۔ 60,000 نوں؟ 60,000 نوں۔ دوستو، جانور چنگے ایہدے، 60,000 روپیہ کہہ رہیا۔ مزید فون تے تسی کرو گے تے ہور وی تھوڑا بہتا پیار محبت کر لے گا۔ جانور ایہدے چنگے سارے، گولائیاں والے جانور آ سوہنے ماشاءاللہ، پلائی اچھی آ، ڈبل ہڈی والے سارے جانور آ تقریباً۔ تے اپنا فون نمبر کی اے ویرے؟ 0305۔ 0305۔ 6344۔ 6344۔ 692۔ 692۔ جے کوئی سارے اکٹھے لوے تے ہور وی پیار ہو جائے گا؟ انشاءاللہ، اللہ دا حکم، پیار ہوگا۔ چلو ٹھیک آ دوستو، کہندے سارے اکٹھے کوئی جانور لئے گا تے ہور وی پیار ہو جائے گا۔ جانور سارے سوہنے آ، پلائی والے جانور ماشاءاللہ۔ جیہڑا لے جائے گا انشاءاللہ عید تے صحیح بہترین وک جان گے۔ ٹھیک آ، مہربانی ویرے۔ ٹھیک۔ فون نمبر بول تا نا اپنا؟ بول۔ علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال اے جی؟ ٹھیک ٹھاک جی۔ اج ماشاءاللہ بڑا برانڈ کڈھیا جے۔ ہاں جی، پٹھ ماشاءاللہ۔ پٹھ گبھن کہ خالی اے ایہہ؟ ایہہ بنی ہوئی اے 2 مہینیاں دی۔ لیکن آپاں خالی کر کے ویچنی اے۔ گھریلو بندے کول لئی آ۔ اچھا۔ تے دیکھو نا ماشاءاللہ، چیک کراؤ۔ گل چیک کر رہے۔ ہاں، اچھا۔ اچھا، 2 مہینیاں دی گبھن آ تے لیکن آپاں ایہہ خالی ویچنی ہن کہ گبھن ویچنی؟ اوہناں نے تے چنگے بکرے کول کراس کرائی آ، آپاں ایہہ وی نہیں کہہ سکدے خالی، آپاں لڑی سپورٹ دینی آ بئی نکل آئی تے اوہناں دی قسمت آ۔ سودا تے خالی آ۔ نکلے تے آپاں خالی کر کے دینی آ۔ ہاں، خالی دا سودا ہونا وا۔ ہاں جی۔ دوستو، فی الحال ویکھن نوں تے ماشاءاللہ بڑی زبردست آ، گولائی پلائی بڑی زبردست آ، ڈبل ہڈی والی پٹھ ہیگی آ، لاپر بڑے چنگے آ، لیکن جے نکل آوے تہاڈی قسمت آ، لیکن تے گوشت تے بڑا پیارا وا، قربانی تے وی کرن واسطے بڑی زبردست آ نا۔ اچھا، حافظ صاحب، ایہدے پیسے کنے آ؟ ایہدے پیسے بھائی 90,000 روپے۔ 90,000 روپیہ۔ چھڈنی کتھے آپاں ایہہ؟ ایہہ چھڈ دینی بھائی پورے 85,000 دی۔ 85,000 دی؟ ہاں جی۔ مونہہ کی اے؟ ہاں، مونہہ چھ دند آ دوستو۔ تے فائنل اکو گل کر دیو جتھے چھڈ دینی آپاں۔ پکی بات۔ فائنل 80,000 دی دے داں گے۔ فائنل کہندے 80,000 روپے دی دے دیاں گے دوستو۔ پٹھ چنگی اے، ناگرے کلر دی آ، ہاں جی۔ ڈبل ہڈی والی آ، گولائی پلائی والی آ، ماشاءاللہ لاپر وی ٹھیک ہیگے آ۔ ہاں جی، سوہنی اے ماشاءاللہ، دیکھ لو ٹردی پھردی وی تسی دیکھ سکدے او، سوہنی پٹھ ہیگی اے۔ اونسر آ، ہلے سوا کوئی نہیں سوئی ہوئی، لیکن پورے جوبناں چ آ ماشاءاللہ پٹھ۔ تے اس توں علاوہ وی حافظ صاحب اپنے کول کچھ ہیگی؟ ہاں جی۔ دکھاؤ ہاں ہور۔ ہور جی، سب ٹھیک آ؟ اچھا، حافظ بھائی، ایہہ وی اپنے کول آ؟ جی۔ اچھا، ایہہ کی اے مونہوں؟ کھیری اے۔ کچی کھیری آ دوستو، بہت سوہنی پٹھ ہیگی آ ایہہ وی۔ تے حافظ صاحب، ایہدے مناسب جیہے پیسے کنے کرنے آپاں؟ ایہدا بھاجی 40,000۔ لاپر شاپر پاسے چیک۔ ہاں جی، سوہنے آ لاپر ماشاءاللہ ٹھیک ہیگے، لیکن ریٹ تھوڑا تسی زیادہ نہیں کر لیا؟ نہیں، ریٹ مال نا چنگا مال لبھدا نہیں اے۔ تھوڑا جیہا مناسب کر لو۔ تے ہن ایہہ آ بئی گھر تے محبت کرنا۔ ایتھے وی کرو تھوڑا ہی۔ ہن آپ ایتھے لئی ہوئی اے نا، میں کی کراں؟ چلو، کال تے محبت ہو جائے گی۔ محبت ہو جائے گی۔ چلو، ٹھیک ہو گیا۔ تے اس توں علاوہ وی کوئی اپنے کول چیز ہیگی؟ ہاں جی۔ دکھاؤ، اوہ وی کی چیز ہیگی۔ کلر پرنٹ چیک کراؤ بھائی۔ سوہنی آ دوستو، آہ دیکھ لو تسی، آہ کلر پرنٹ اے، چیک کرو، چلدی پھردی وی چیک کرو، ٹورو ذرا ایہنوں۔ آہ دوستو ویکھو ماشاءاللہ پٹھ سوہنی اے ایہہ وی۔ تے ہور وی کہندے ہیگی، اوہ وی چیک کرواندے آ آپاں۔ پیواں گا، تہاڈے نال ادھار رہ گیا، پیواں گا انشاءاللہ کدی۔ حافظ صاحب، ایہہ کنی دیر دا وا؟ دیکھو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ کنی دیر دا حافظ صاحب، بچہ کہ بچی اے؟ 15-20 دناں دا جی۔ 15-20 دناں دا ایہہ نہیں اے؟ نر بچہ وا۔ نر بچہ وا، ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ دوستو، بڑا پیارا بچہ وا ماشاءاللہ، کوالٹی والا بچہ وا، گولائی پلائی والا بچہ وا۔ تے ماں ایہدی ماں نہیں ہیگی اپنا حافظ صاحب؟ ماں ویچ دتی ایہدی کی؟ نہیں، نہیں، ایہہ بھاجی کلا ہی لیا سی۔ اچھا، کلا ہی لیا سی۔ ٹھیک ہو گیا۔ دوستو، بہت پیاری شے وا، جیہڑا بندہ وی لئے گا تے انشاءاللہ اگلے سال بڑی بہترین چیز تیار ہونی اے۔ دوست ہیگا ہی سوہنا وا، ہیگا ہی سوہنا ماشاءاللہ، بہت پیارا، بہت پیارا وا ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے حافظ صاحب، ایہدے پیسے کنے کرنے آپاں؟ ایہدا بھاجی 35,000 روپیہ منگدے آ۔ اچھا۔ تے 32,000 دا دے داں گے۔ 32,000 the final? ہاں جی۔ کوئی ہور پیار محبت؟ ہور کال تے کر لاں گے محبت۔ کال تے محبت ہو جائے گی۔ چلو، میرا خیال ہور کچھ نہیں ہیگا اپنے کول، ایہی سی نا۔ تے سارے دوستاں نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایہہ جی معذرت بھائی اینڈ تے کر رہے آں۔ باقی ساڈا محبت بھریا سلام قبول کرو جی۔ اللہ پاک سب نوں صحت تندرستی والی زندگی عطا فرمائے۔ اک دوست نے نا مینوں کمنٹ کیتا۔ ہاں جی۔ اوہنے اوہ نا، اوہ کمنٹ کیتا وا جیہڑا، اوہ ٹائم اتے ٹائم والا کمنٹ کیتا کہ ایس بندے دی وجہ توں کہ اسیں تہاڈی نا ویڈیو لائک تے شیئر کری دی آ۔ مہربانی۔ اوہ میں اوہ کلک کیتی تے اوہ تہاڈی اگے آ گئی۔ میں کہیا واہ جی واہ، کیا بات آ۔ مہربانی جی۔ دوست نہیں، میں بڑی محبت رکھدے آ۔ بیرون ملک وی ماشاءاللہ دوست بڑی محبت کردے آ یار۔ جی، صحیح اے۔ تسیں کوئی گل کیتی جیہڑی دوستاں نے بڑی اوہنوں فالو کیتا۔ ہاں جی۔ کالاں شالاں وی بڑیاں آئیاں۔ ہاں جی۔ لوک مال وی ماشاءاللہ لیندے نیں۔ ہاں جی۔ الحمدللہ۔ صحیح۔ اوہناں دی محبت آ بھا جی۔ اچھا حافظ صاحب، اج تہاڈا تھوڑا جیہا انٹرویو ہو جاوے چھوٹا جیہا۔ جی جی، بسم اللہ۔ اوہ اک دو دوست سوال پچھدے آ۔ ہاں جی۔ سب توں پہلے تسیں ایہہ دسو کہ ڈبل ہڈی آپاں جانور دے کیہڑے حصے نوں کہندے آں کہ آہ حصہ وا، ایہنوں کہندے ایہہ ڈبل ہڈی والا ای جانور؟ ڈبل ہڈی۔ ہتھ رکھ کے دسو جانور اوہنوں گنیا جاندا وا، جیہڑے وی ایہدے جوڑ آ نا، جیہڑے وی جوڑ آ، ہاں جی، ہاں جی۔ جسم دے کسے وی حصے چ، آپاں کسے دے ہتھ نہیں رکھنا، جی۔ اوداں ای مسئلہ ایہہ وا، جی۔ پوٹا، ہاں۔ تے ایہہ ہو گئے، ہاں جی، جوڑ۔ ہاں جی، ہاں جی۔ اوہنوں آپاں مضبوط اوہنوں گنیا جاندا بھئی ڈبل ہڈی دے آ۔ اچھا، اچھا، اچھا۔ ہن اک جانور جوڑاں دا مضبوط، ہڈاں پیراں دا مضبوط ہووے، موٹا ہووے، اوہنوں کہندے ڈبل ہڈی والا۔ ہاں جی۔ ٹھیک۔ ہن اک جانور جیہڑا وا اوہ ویسے کسے خاص حصے نوں نہیں کہندے کہ آہ وا ڈبل ہڈی۔ نہیں، نہیں، نہیں۔ ٹھیک ہو گیا۔ ہڈیاں ساریاں سنگل ای آ۔ ہڈیاں ساریاں سنگل ای آ، لیکن اوہ جیہڑا جانور ذرا تھوڑا جیہا موٹا تازہ ہووے، اوہنوں کہندے ڈبل ہڈی چ آ۔ جوڑ تہانوں پتا نا جانوراں دے انگ پیر کھلے۔ جی، جی، جی۔ اوہ موٹے جوڑ آ۔ جی۔ تے بندہ اوہنوں کہندا بھئی ایہہ ڈبل ہڈی دے بھائی جانور آ۔ اک ہے جانور کمزور آ تے اوہنوں آپاں ڈبل ہڈی کیویں کہہ؟ بالکل صحیح گل۔ حافظ صاحب، اپنا فون نمبر بولیو۔ 0302۔ 0302۔ 70۔ 70۔ 95۔ 95۔ 838۔ 838، حافظ صاحب فیصل آباد۔ کال واٹس ایپ۔ ٹھیک آ، مہربانی جی، شکریہ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی فیضان بھائی، کی حال چال اے؟ الحمدللہ۔ ٹھیک او؟ فیضان بھائی، ایہہ دوویں پٹھاں نیں کہ؟ دونے پٹھاں ای، دونے۔ اچھا، کنی کنی عمر دی آ؟ ایہہ ہیگیاں 5-5 مہینے دیاں۔ دوویں 5-5 مہینے دیاں وا؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے فیضان بھائی، آپاں ریٹ ایہناں دا کی کی کرنا وا؟ ایہہ دوناں دا منگدے 45-45 ہزار روپیہ۔ اچھا، تے فائنل اینڈ کی کرنا وا؟ فائنل اینڈ دوناں دا 70 ہزار روپیہ۔ 70 ہزار، 35-35 ہزار روپیہ؟ 35-35 ہزار روپیہ۔ اچھا دوستو، پٹھاں چنگیاں نیں ماشاءاللہ۔ تسیں لاپر شاپر ایہناں دے چیک کرو، بڑی زبردست کوالٹی دیاں پٹھاں نیں، بنن والیاں پٹھاں نیں۔ تے ریٹ we 35-35 ہزار روپیہ کہہ رہیا وا، کوئی فون تے ہور پیار محبت ہو جائے گا؟ انشاءاللہ، انشاءاللہ، اللہ دے حکم نال۔ جوڑا لوے تے 65 ہزار دا۔ جوڑا لوو گے تے 65 ہزار روپے دا، ٹھیک ہو گیا۔ تے فیضان بھائی، اس توں علاوہ وی اپنے کول کوئی چیز ہیگی؟ ہاں جی، اس توں علاوہ وی چیزاں ہین۔ دکھاؤ۔ ایہہ نایاب چیز۔ ماشاءاللہ۔ ایہہ وی پٹھ آ جی؟ ایہہ پٹھ آ جی۔ کیا بات آ، بہت اچھی پٹھ آ دوستو، ڈبل ہڈی والی پٹھ آ ماشاءاللہ، گولائیاں پلائیاں والی۔ منہ کھیری آ؟ کھیری، کھیری۔ کھیری، کیا بات اے، کیا بات اے۔ دکھایو ذرا منہ پٹ کے۔ دوستو، بہت پیاری اے، کلر بڑا زبردست آ ایہدا۔ تے واقعی کھیری ہیگی اے، کچی کھیری اے، پٹھ بنن والی آ۔ جیہڑا وی دوست لے جاؤگا، انشاءاللہ تعالیٰ یاد کروگا۔ کھاندی پیندی آ ماشاءاللہ، بہترین آ۔ دیکھو آ ایہدی پٹھ چیک کرو تسیں، بڑی زبردست پٹھ ہیگی آ۔ تے لتاں شتاں وی چیک کرو، لاپر ایہدے چیک کرو، بھارے جسم دی پٹھ ہیگی آ، بنن والی آ۔ حافظ صاحب، ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 75 ہزار روپیہ منگنا بھا جی۔ جتھے دینی آ اوہ گل کرو، اکو گل۔ اینڈ 60 ہزار روپیہ بھا جی۔ 60 ہزار روپیہ؟ ہاں جی۔ کوئی ہور پیار محبت تھوڑا بہتا؟ کال تے ہو جائے۔ اکو ای پکی آواز لاؤ ایتھے، کال تے وی کر لئیے چلو۔ کوئی تھوڑا بہتا اکو ای ایتھے سدھی جیہی آواز تے لاؤ ذرا جائز کر کے۔ پٹھ تہاڈی سوہنی اے ماشاءاللہ۔ 2000 گھٹ۔ نہیں، سدھا حساب کرو کوئی۔ اوہ 55 ہزار روپیہ۔ 55 ہزار روپیہ؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے فون تے وی پیار ہو جائے گا؟ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ فیضان بھائی، اس توں علاوہ وی اپنے کول کجھ؟ بکرا اک اپنا۔ اوہ وی لیاؤ پھڑ کے، اوہ وی سوہنا بکرا ماشاءاللہ۔ دوستو، اک آہ ایہدے کول بکرا وی ہیگا وا۔ ایہہ میرا خیال بریڈر آ لگدا، بریڈر ای آ نا کہ خصی آ؟ اچھا، اچھا، اچھا۔ اچھا فیضان صاحب، سب توں پہلے ایہہ دسو، ایہنے آہ لوں کیوں کھڑے کیتے ہوئے آ؟ دکھاؤ ہاں ذرا۔ دوستو، بریڈر بڑا سوہنا وا ماشاءاللہ۔ ہاں، واقعی دوندا وا، فریش دوندا وا، تازہ دوندا وا۔ ایہہ فیضان بھائی، ایہنوں ذرا ٹوریو تھوڑا جیہا اگے نوں، ٹور کے واپس لیایو۔ دوستو، آہ چیک کرو، ٹردا پھردا ماشاءاللہ سوہنا بریڈر ہیگا وا، بادامی سنگ ہیگے نیں، بڑا اچھا بریڈر اے ماشاءاللہ۔ تے آہ جھالر شالر ایہدی چیک کرو ذرا، جھالر ماشاءاللہ بہت پیاری آ۔ دیکھو تھلے لاپر ایہدے چیک کرو، سوہنے آ، لتاں پیر بڑے موٹے آ ماشاءاللہ، سوہنا وا۔ تے فیضان بھائی، ایہہ ہے کنے کو پیسیاں دا وا؟ ایہدا 1,80,000 روپیہ منگنا بھا جی۔ اچھا، تے چھڈنا کتھے اے ایہہ؟ ایہہ فائنل 1.5 لکھ روپے دا دینا جی۔ کوئی ہور پیار محبت؟ پیار محبت ای اے جناب، باقی چیز دیکھ لو ماشاءاللہ دو دند آ۔ چیز دو دند ہیگی آ، سوہنا وا ماشاءاللہ، جوان بکرا وا۔ جوبنا چ اپنے چ پوریاں چ، ہاں۔ تے اکو ای پکی جیہی آواز لاؤ کہ جنے دا چھڈ دینا آپاں۔ اس توں گھٹ نہیں کرنا روپیہ وی۔ 145 دا دے۔ دوستو، بریڈر دیکھو تسیں، ماشاءاللہ چیک کر سکدے او، بڑکدا وا اپنے پورے جوبن چ، فل ایکٹیو ہیگا بریڈر۔ کنے دا دینا فائنل ایہہ؟ 145 دا۔ میں کہندا سی کوئی یار مناسب جیہی آواز لا دیندا کوئی، جتھے روپیہ وی نہیں چھڈنا ہیگا، اوہ ریٹ لا دے، اگلے دا دل کرے تے فون کرے تے نہیں دل کرے نہ کرے۔ بریڈر سوہنا وا تیرا۔ 1,40,000 روپیہ۔ چلو، فون نمبر بولو اپنا۔ 0318۔ 0318۔ 073۔ 073۔ 1019۔ 1019۔ 1,40,000 روپیہ تسیں کہیا وا تے ہن ہور وی کوئی پیار محبت ہو جائے گا فون تے؟ کال تے ہو جائے گی انشاءاللہ۔ چلو ٹھیک ہو گیا، مہربانی ویرے فیضان۔ وعلیکم السلام۔ حافظ صاحب، کی حال چال اے جی؟ اللہ دی بڑی رحمت۔ صحت طبیعت ٹھیک اے جی؟ بڑا کرم مالک۔ حافظ صاحب، ایہہ بچے ایہدے آ بھلا؟ بچے ایہدے ہی آ بھائی ایتھے۔ ایہہ مادیاں وا کہ نر آ؟ نہیں، ایہہ ناگرا جیہڑا ہیگا لیلا تے اوہ کالی لیلی اے۔ ناگرا ڈبہ لیلا وا تے کالی لیلی آ۔ ہاں۔ تے ایہہ اپنا بکری وی منہوں پوری لگدی اے نا؟ ہاں، بکری پوری اے۔ بکری منہوں پوری آ۔ تے دُدھ شُدھ ہیگا تھلے ایہدے؟ دُدھ ہیگا تھلے، ایہہ ہن بچیاں نے چُنگیا، باقی دُدھ چنگا۔ پولی پولی بالکل پئی اے۔ ٹھیک۔ کوئی ڈکا ڈُکا نہیں۔ کراس کروس نہیں ہوئی ہلے؟ واللہ اعلم، میں ایتھوں ہی لئی آ جی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے ایہدے کنے پیسے کرنے آ آپاں تناں دے ای؟ 1,20۔ 1,20,000 روپیہ؟ آپاں بہتیاں چھالاں نہیں اچیاں مارنیاں۔ ٹھیک ہو گیا۔ تے جے کلے بچے کوئی لوے فیر کنے دے دینے آ؟ کلے بچے 70 دے، 35 35 دے۔ ریٹ پیار کر کے دسو، کوئی مناسب جیہا ریٹ دسو، ریٹ زیادہ اج منگدے پئے ذرا۔ چلو 60 دے ہو جوگے جی، 65 نہیں، تہانوں آکھیا 60 دے ہو جوگے بچے۔ میں کہندا سی اکو پکی آواز لاؤ، جیہدا دل کرے فون کرے، جیہدا نہ دل کرے تے نہ کرے۔ اکو گل پکی آواز کہ بچے آپاں، ہاں۔ ایہہ 100 وی گھٹ نہیں ہونا، بچے دی جوڑی مل جائے گی 50,000 دی۔ 50,000 روپے دے، ٹھیک ہو گیا۔ ہن ایہدا we and کرو، ایہدا اینڈ کی کرنا؟ کلی دا؟ ہاں، کلی دا۔ ایہہ کلی دا بکری 50,000 دی ہونی۔ 50,000 دی، یعنی کہ لکھ روپے دا ہو گیا۔ پورا سیٹ ہو گیا لکھ روپے دا۔ سیٹ لکھ روپے دا ہو گیا۔ مُل 1,20 اے، لکھ روپے the set مل گیا۔ ٹھیک ہو گیا۔ تے ایہدے وچ کوئی ہور پیار محبت جے کوئی اکٹھا ہی لے لوے سیٹ پورا ہی؟ میں تے فل ہن محبت کر دتی اے، باقی تہاڈا کوئی نام لئے گا جی کہ عبداللہ فرید گوٹ فارم توں دیکھ کے کال کر رہے آں۔ جی، جی۔ فیر انشاءاللہ محبت کراں گے۔ دس دیو ذرا کی محبت ہوئے گی ذرا اک ایتھے۔ میں کہنا سدھا کوئی لکھ دا لکھ توڑ دیو تاکہ کوئی دیکھن والا حوصلے نال فون کر لوے کہ یار واقعی ریٹ مناسب آ، چیز اچھی اے۔ 95,000 دے تنے ہی ہو جوگے۔ 95,000 روپے دے تنے ہی؟ ہاں۔ مزید فون تے کمی بیشی ہو جاؤ؟ ہن نہیں، فل محبت کر دتی۔ فون تے کوئی گل نہیں ہونی؟ تھوڑی بہتی کوئی؟ فل محبت کر دتی بھائی۔ چلو اپنا فون نمبر بولو۔ 0300 پورا۔ 0300 پورا۔ 79۔ 79۔ 69۔ 69۔ 968۔ 968۔ ٹھیک ہو گیا دوستو، اٹھ دند پوری آ تے 95,000 روپیہ کہہ رہے نیں۔ تے بڑا مناسب جیہا ریٹ ہیگا، زیادہ ریٹ نہیں ایہناں نے منگیا ہیگا۔ دو تے مگر ایہدے جانور ہی نیں، اک نر آ تے اک مادی آ۔ ہاں۔ تے اک آہ بکری تہاڈے کول کھڑی، اللہ خیر رکھے۔ تے تن جانور نیں، ہاں، 95,000 روپیہ فائنل کہہ رہے آ۔ تے فون کرو گے تے ہتھ پلہ مارو گے، انشاءاللہ محنت کرو گے تے شاید ہور کوئی تہاڈے نال پیار محبت کر لین۔ ٹھیک اے، مہربانی قمر بھائی۔ مہربانی، بہت شکریہ بھائی۔ السلام علیکم۔ دوستو، ایہہ قمر صاحب کول اک بکری ہور سیگی تے میں کہیا تہانوں اوہ وی دکھا دئیے۔ آہ ماشاءاللہ دُدھ دی بوتل ایہدے وچوں چو رہے آ تے تہانوں چو کے بعد چ حوانہ وی چیک کرانے آں۔ تے بکری سوہنی۔ دو چو لئیاں وا؟ اچھا، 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 اچھا۔ اک کہندے چو کے رکھ آیا واں تے دوجی آہ پئی آ۔ اوہ مار دے کیمرہ، ایتھے مار دے، اوہ اوہدے پئی سامنے۔ دو بوتلاں 200 چو لئیاں وا۔ ایہہ کنا وا پیندا ایہدے بوتل چ؟ ایہہ بوتل تے ہے جی تقریباً ہاف لیٹر۔ Half litre? ہاں، ہاف لیٹر۔ 1 لیٹر یعنی کہ دُدھ چو لیا وا آپاں، ہاف ہاف لیٹر دو جگہ دے اُتے۔ ٹھیک ہو گیا۔ بہت دُدھ والی بکری اے ماشاءاللہ۔ ہاں، سوہنی اے بکری ماشاءاللہ، واقعی سوہنی اے۔ اچھا قمر بھائی، ایہہ مونہوں کی ہیگی آ؟ اوہ ایہہ اٹھ دند آ جی۔ اٹھ دند پوری آ؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ چلو۔ ایہنوں ذرا ماڑا جیہا ٹورو ہن۔ حوانہ دوستو، دو بوتلاں چو لئیاں دُدھ دیاں وچوں، ہاف ہاف لیٹر والیاں۔ تے حوانہ ماشاءاللہ ہلے وی دیکھو، ہلے وی دُدھ ہے وا حوانے دے وچ۔ ہاں جی۔ 1.5 کلو دُدھ ہلے وی۔ ٹورو ذرا ایہنوں۔ ایہہ چیک کرو حوانہ ہلے وی دوستو۔ حوانہ ہلے وی ماشاءاللہ زبردست آ۔ ہاں، بہت سوہنی بکری اے، دُدھ والی اے واقعی۔ جیہنے کوئی لینی اے، بچے بُچے پالنے جیہنے ایہہ بکری تے بڑے اچھے بچے پل جان گے ایہدے ماشاءاللہ۔ تے اگوں کراس ہو کے آس وی ہو سکدی اے۔ اچھا قمر بھائی، ایہدے پیسے کنے کرنے آپاں؟ ایہدے پیسے بھائی 75,000 روپے۔ 75,000 روپیہ۔ فائنل کتھے کرنی اے؟ فائنل 65۔ تھوڑا پرے کریں۔ ہیں؟ پرے کر لے پرے۔ اچھا۔ فائنل 65 دی ہوئی اے جی بھائی۔ فائنل 65 دی؟ ہاں۔ اکو پکی جیہی آواز، جتھوں روپیہ وی نہیں چھڈنا، اوہ کرو گل۔ 60 دی ہوئی اے جی۔ 60,000 روپیہ فائنل دوستو کہہ رہے آ۔ دُدھ والی بکری اے، قد کاٹھ چنگا وا۔ بہت دُدھ آ۔ دُدھ واقعی۔ دو بوتلاں ویکھ لو تہاڈے سامنے دُدھ والیاں۔ ہاں، ہاں جی۔ ہجے دُدھ تسیں تے بہہ کے جیہڑا مرضی بندہ چو لے، 1.25 لیٹر، 1.5 لیٹر ہجے وی کڈھ دے گی۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنا سوہنا واقعی حوانہ وی سوہنا وا تے دُدھ وی دوستو واقعی ہیگا دُدھ ایہدے کول۔ بالکل نرم پئی اے۔ ہاں، نرم آ، بالکل صحیح اے۔ اچھا، فائنل کنا کیتا ہن؟ 60,000 روپے۔ 60,000 روپیہ فائنل۔ چلو، اپنا فون نمبر اک واری فیر بول دیو۔ 0300 پورا۔ 0300 پورا۔ 79۔ 79۔ 69۔ 69۔ 968۔ 968۔ ٹھیک آ قمر بھائی، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ رانا صاحب، کی حال چال اے جی؟ ٹھیک او؟ ایہہ بکری دُدھ والی کہ بچیاں والی؟ ہاں جی بھائی، ایہہ دُدھ والی بکری اے۔ تے مونہوں؟ مونہوں جوان اے۔ پوری جوان آ، اٹھ دند آ، ٹھیک ہو گیا۔ تے رانا صاحب، ایہدے پیسے کنے آ؟ بھائی، ایہدا 75,000 روپیہ۔ 75,000 روپیہ؟ ہاں جی۔ فائنل اینڈ جیہڑا اکو گل، پکی بات۔ فائنل کر لاں گے بس۔ ایتھے ای دس دیو تاکہ اگلے دا حوصلے نال دل مندا فیر فون کرن نوں تے اگلا کر لوے، نہیں دل مندا تے نہ کرے، اکو ای جائز کر دے کہ 70,000 روپیہ کر لاں گے۔ دُدھ والی بکری اے جی۔ دکھاؤ ذرا حوانہ لا کے، جھولا لا کے تے حوانہ چیک کراؤ۔ تے گاں لگی وی آ، 15 کو دن ہو گئے۔ 15 دن ہوئے، کراس ہوئی آ۔ دوستو کہہ رہے آ، ایہدا حوانہ وا، حوانہ چیک کر لو، مونہوں اٹھ دند پوری ہیگی آ، لیکن کراسنگ the guarantee نہیں کہندے دینی ہیگی۔ ایداں ای آ نا؟ گارنٹی کوئی نہیں، 15 15 دن ہو گئے، ہاں جی، 15 دن ہوئے کراس ہوئی نوں۔ اگر نصیب اوہدے جے نکل آئی تے نہ نکلی تے تاں وی اوہدی۔ تیسرا سوا سونی اے۔ تیسرا سوا ماشاءاللہ سونی اے۔ اچھا رانا صاحب، اک پیار والا مٹھا جیہا مُل اکو ای، کہ جے توں روپیہ وی نہیں چھڈنا ہیگا۔ ہور 2-4 ہزار دا فرق آ۔ کنا ہو گیا ہن؟ تن گھٹ 70 دی گل۔ تن گھٹ 70 دی؟ ہاں جی۔ یعنی کہ 67,000 روپے دی؟ ہاں جی، 67۔ دوستو، 67,000 روپیہ کہہ رہے آ۔ بکری چنگی ماشاءاللہ قد کاٹھ والی آ تے دُدھ وی ہیگا ماشاءاللہ تھلے۔ کوئی دُدھ تقریباً 3 کو پا ہوئے گا اک ٹائم the کہ نہیں؟ ہاں جی، 1.75 کلو ہیگا دُدھ جی۔ 1.75 کلو، ٹھیک ہو گیا، 1.5، 1.75 کلو، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے رانا صاحب، اس توں علاوہ وی اپنے کول کچھ ہیگی؟ ہاں جی، اوہ ایہہ والی؟ ایہدے مگر کی آ؟ لیلی لیلا وا ایہدا۔ ایہہ اگے رکھیو جانور۔ ایہدے بچے کیہڑے آ؟ ایہدا کوئی نہیں۔ آ لیلی لیلا۔ ایہہ خالی اے جی، دُدھ والی اے۔ ایہہ دوستو بکری اک کھڑی تہاڈے کول، ایہدے مگر اک لیلی اے، اک لیلا وا۔ ایہہ تہاڈے کول پھڑے رانا صاحب نے، رانا مدثر صاحب نے ماشاءاللہ۔ 63 چک موتی والے دے، جڑانوالہ کھڑیانوالہ روڈ تے ایہناں دی لوکیشن آ۔ تے بندے چنگے نیں، ریٹ ایہناں کول مناسب ہوندے، چیز وی چنگی ہوندی آ تے کوالٹی والا مال لے کے آندے نیں، ہلکا مال نہیں لے کے آندے۔ رانا صاحب، ایہدے آپاں کنے پیسے کرنے آ؟ بھائی، ایہدا 75,000۔ 75,000 روپیہ؟ ہاں جی، ہاں جی۔ ایہدا پیار کر کے اکو ای پکی جیہی آواز۔ بھائی، 65,000 روپے دا۔ 65,000 روپیہ؟ ہاں جی، 65۔ دوستو، 65,000 روپیہ۔ ایہہ نر مادی اے کہ نر مادی، نر مادی۔ اچھا، مگر ایہدے دونیں دوستو نر مادی اے، 65,000 روپیہ فائنل کہہ رہے آ۔ ایہدا وی جھولا لاہ کے ذرا حوانہ تے ماڑا دکھا۔ پچھے بیک بنا۔ ایہہ دوستو، ایہدا حوانہ تسی چیک کر سکدے او، ماشاءاللہ۔ ایہہ لگدی پہلن ای آ مینوں۔ ہاں جی، پہلن ای۔ ماشاءاللہ، پہلے سوئے دو بچے دے دتے آ۔ ماشاءاللہ، سوہنی بکری اے یار۔ تے مونہوں پوری اے ایہہ؟ پوری، پوری۔ مونہوں پوری آ۔ تے حوانے توں ایداں لگدی جداں پہلا سوا سوئی ہوئی آ۔ ہاں جی۔ اچھا رانا صاحب، ایہدے کنے پیسے فائنل ہن کرنے آپاں؟ 65,000 روپیہ۔ 65,000 روپیہ فائنل کرنا۔ چلو ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بولو۔ 0302۔ 0302۔ 6085۔ 6085۔ 212۔ 212، 63 چک موتی والا۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک آ رانا صاحب، مہربانی۔ کوئی ہور اس توں علاوہ شے ہیگی اپنا؟ بچے آ۔ بچے وی دکھا دیو کیہڑے ہیگے۔ جی رانا صاحب، ایہہ بچے جیہڑے دو ایہہ کلے ای اے؟ ہاں جی، نر مادی۔ ماں توں بغیر آ؟ ہاں جی، نر۔ نر مادی آ؟ نر، نر، نر۔ دوویں نر نیں؟ ہاں جی، دوویں۔ ٹھیک ہو گیا۔ رانا صاحب، ایہناں دا آپاں کی مُل کرنا وا؟ ایہہ 7-8 دناں دے آ جی۔ 7-8 دن دے آ، تے مُل کی کرنا ایہناں دا؟ ماشاءاللہ سوہنے آ۔ ہاں جی، 32,000 روپیہ۔ 16-16 ہزار روپیہ؟ ہاں جی۔ اچھا، پیار کر کے اکو ای رانا صاحب، مناسب۔ 28,000 دے داں گے۔ 28,000 روپیہ فائنل؟ ہاں جی۔ چلو دوویں بھرا ای آ جی۔ دوویں بھرا وا، ٹھیک ہو گیا۔ اپنا فون نمبر بول دیو اک واری فیر۔ 0302۔ 0302۔ 6085 212۔ 6085 212، ٹھیک ہو گیا۔ 63 چک موتی والا۔ موتی والا، ہاں جی۔ ٹھیک آ، مہربانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال آ بھائی جان؟ اللہ شکر جی۔ ٹھیک ٹھاک ہو؟ صحت بھی ٹھیک آ؟ الحمدللہ جی، دعاواں۔ ایہہ بچہ اس بکری دا وا؟ ہاں جی، ہاں جی۔ کنی دیر دی سوئی ہوئی آ ایہہ؟ ایہہ بچہ ہیگا 4 مہینیاں دا۔ 4 مہینے دا وا؟ ہاں جی۔ ماشاءاللہ، بچے دا قد کاٹھ ٹھیک ہیگا۔ ایہدا لایو ذرا کا جھولا لایو، ایہدا حوانہ چیک کریے۔ بکری وی دوستو بڑی پیاری اے، لاپر بڑے اچھے آ ایہدے۔ آہ دیکھو، ایہدا حوانہ چیک کرو، ماشاءاللہ سوہنی ہیگی ماشاءاللہ تھلوں وی، تے لاپر بڑے زبردست آ۔ مونہوں کی اے، پوری اے ایہہ؟ اوہ جوان آ جی۔ پوری اے، ٹھیک ہو گیا۔ ایہہ چیک کرو جی۔ ایہہ اک منٹ۔ ایہہ دوستو چیک کرو، مونہوں پوری اے بالکل۔ تے ایہدے بھائی جان پیسے کنے ویرے؟ ایہدا 140 منگدے آ۔ 1,40,000 روپیہ؟ ہاں جی۔ تے فائنل کتھے چھڈنی اے؟ اکو، جیہدے چ روپیہ وی نہیں چھڈنا ہیگا۔ ہاں یا نہ والا۔ 120 دے داں گے جناب۔ میں کہندا پکا اکو مُل لا دیو کہ جیہدا دل کرے فون۔ ویسے جائز ہوندا، اوہ پٹھورا دکھاؤ ذرا۔ پٹھورا سوہنا ماشاءاللہ، میں پہلے ای دسیا پٹھورا بہت پیارا وا، ہاں جی۔ ڈبل ہڈی والا پٹھورا وا، گولائی پلائی والا سوہنا وا۔ تے کوئی میں کہندا تھوڑا بہتا ہور کوئی ساڈا حیا کر کے کوئی لا دیو اکو ریٹ پکا جیہا۔ 110 دی دے داں گے۔ 1,10,000 روپیہ فائنل کہہ رہے دوستو۔ بہت پیاری بکری ماشاءاللہ، اچھی اے۔ اور وڈی بکری اے، سوہنی بکری اے، پٹھورا الحمدللہ 50 گاہک اے ایہدے۔ بالکل صحیح اے، بالکل صحیح کہہ رہے او۔ اچھا، اس توں علاوہ اپنے کول مال ہیگا کوئی؟ اک اوہ پٹھ کھلوتی چوگی۔ اوہ وی دکھا دیو۔ اک منٹ۔ آہ لیلا اگے کرو ایہدا۔ ایہہ پٹھ آ کہ لیلا وا مگر؟ ہاں جی، پٹھ۔ ایہہ لیلا ایہدا نہیں اے۔ ایہدی بھائی لیلی آ بھائی، ایہدی آ۔ پہلا وارا سوئی آ۔ اچھا، کھلوو جی، آپاں ویڈیو تے کریے، ایہنوں اگے کرو دا کیمرے دے۔ تھلے رکھ دیو، تھلے رکھ دیو۔ دوستو، آہ لیلی اے ماشاءاللہ، لیلی وی ڈبل ہڈی والی اے، بہت پیاری اے، قد کاٹھ تے لاپر چیک کرو۔ بہت پیاری بکری اے ماشاءاللہ دی، ویل لینتھ بڑی اچھی اے ایہدی بکری دی ماشاءاللہ، پٹھ دی۔ تے آہ ایہدی ماں وا، ایدھروں آ کے ایہدی ماں چیک کرائیں یار۔ ایہہ کنے مونہوں چوگی آ۔ ایہدا اک دس آ۔ آہ حوانہ ایہدا چیک کر لوو۔ مونہوں چوگی اے کہندے تے بہت پیاری بکری ماشاءاللہ۔ آہ دیکھو، چیک کرو۔ چوگی ہوئی اے جی۔ چوگی، ہاں، تازی چوگی ہوئی اے، بالکل صحیح اے۔ پہلا وارا سوئی اے۔ بہت زبردست آ دوستو، نکوڑ وی ایہدا بکری دا سوہنا وا، بڑی اچھی بکری ہیگی اے۔ اچھا بھائی، ایہدے کنے پیسے ویرے؟ ایہدا مل 1.10 کردے آں ویرے۔ 1,10,000 روپیہ۔ فائنل آپاں کتھے چھڈ دینی، پکی آواز اکو ای؟ ایہہ 90,000 دی ہو جوگی فائنل، آپاں واریاں نہیں لاؤنیاں۔ ٹھیک ہو گیا، فائنل 90,000 روپے دی۔ اپنا فون نمبر بولیو جی۔ 0321۔ 0321۔ 7621۔ 7621۔ 654۔ 654۔ کیہڑی جگہ توں بھائی؟ لوکیشن فیصل آباد سمندری روڈ۔ فیصل آباد سمندری روڈ توں بھائی جان گل کر رہے نیں۔ ہاں جی۔ تے کوئی فون کرن گے تے ہور وی کوئی پیار محبت تھوڑا ہاں جی، ہو جائے گا، محبت ہو جائے گا جی۔ چلو ٹھیک۔ اک واری پٹھ دکھا دیو ذرا، الحمدللہ۔ ٹھیک آ، پٹھ بہت پیاری، واقعی بہت اچھی اے دوستو۔ ایہدی لینتھ بہت اچھی آ، جیہڑی چیز اے نا ایہدی، آہ لینتھ، ایہہ بہت اچھی ہیگی آ۔ ویسے وی گولائیاں پلائیاں والی ڈبل ہڈی والی پٹھ آ ماشاءاللہ۔ نکوڑ ایہدا، آہ نکوڑ چیک کرو ایہدا ہنی، آہ دیکھو، ہلے چھوٹی آ تے ماشاءاللہ بڑھے گی تے ہور زبردست ہو جائے گی۔ نسلی پٹھ آ جیہنوں کہندے، واقعی کوالٹی والی اے نا، فارم دی رونق بنے گی۔ ٹھیک آ بھائی، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ کی حال چال آ؟ ٹھیک ہو؟ صحت وی ٹھیک آ؟ ایہہ آ اوہ بکری دا بچہ وا جیہڑا تیرے ہتھ چ آ؟ اچھا، اک آ کہ دو آ مگر؟ اک آ جی۔ دوستو، بکری تسی ویکھ لو، آہ لاگے آ ذرا تھوڑا۔ آہ بکری ویکھ لو تسی، ماشاءاللہ بہت پیاری بکری آ۔ ایہہ مونہوں کی اے، پوری لگدی آ، ہے نا؟ مونہوں پوری اے نا؟ چھڈیں ذرا اک واری لیلے نوں۔ بس ٹھیک ہو گیا۔ ٹھیک آ دوستو، چیک کر لو تسی، چیک کرانا سی تہانوں کہ ایہدا ای آ بچہ۔ ماشاءاللہ سوہنی اے بکری، قد کاٹھ وی ٹھیک ہیگا وا ایہدا، تے حوانہ وی بڑا زبردست ہیگا وا۔ بیلی، ایہدے پیسے کنے ویرے؟ ایہدا 1 لکھ 10۔ 1 لکھ؟ 10۔ یار، پیسے اوہ منگ لا جیہڑے لینے، تاکہ تیری وک جاوے، آپاں نوں کھپن دا کوئی فائدہ ہو جاوے، تیری ویڈیو لگی دا فائدہ ہو جاوے، تیری وک جاوے۔ اکو جائز مل منگ لا کہ میں اس توں گھٹ نہیں کرنی روپیہ وی۔ کاپی توں گھٹ۔ ایہہ کیہڑی گل ہو گئی؟ ہاں جی۔ نہیں، جائز گل کر یار، ایداں تے 10,000 تے توں گاہک نوں وی چھڈ دینا سی، میرے آئے دا کی فائدہ ہویا؟ جائز آ جی۔ اکو پکی آواز لا دے، جس چ روپیہ وی نہیں چھڈنے، اگلا دل کرے تینوں فون کرے، نہ دل کرے تے نہ کرے، پکا ریٹ لا دے اکو ای۔ یار، کوئی کھپن دا فائدہ تے ہووے، تیری ویڈیو تے بکری وک جاوے۔ چلو، 5000 چھڈ داں۔ میں کہیا پکا جیہا آواز لا دے، کوئی بندہ چنگا لگدا یار توں، اکو ای پکی آواز لا دے، جس چ روپیہ اک نہیں چھڈنا ہیگا۔ پکی دتی آ جی۔ چل میرا سوہنا، اکو آواز لا دے، اس توں بعد چ نہیں تینوں کہنا، سدھا مل کر دے کہ میں اس توں گھٹ نہیں دینی ہیگی۔ بکری تیری سوہنی آ، بکری چ کوئی شک نہیں ہیگا۔ پورے 90 دی ہو جاؤ۔ پورے 90,000 روپے دی۔ مگر نر آ کہ مادی آ؟ نر۔ نر آ، ٹھیک ہو گیا۔ تے اپنا فون نمبر بولو۔ فون نمبر اوتھوں لکھ لو موبائل تے۔ یاد نہیں ہیگا تہانوں؟ یاد نہیں۔ چلو کڈھو، آپاں لکھ لینے آں۔ دوستو، فون نمبر اوہنوں وچارے نوں یاد نہیں ہیگا، فون توں کڈھ کے دین لگا وا۔ تے میری تے نگاہ وی کمزور آ۔ بول یار، نمبر کی ہیگا ویکھ کے، نمبر ویکھ کے بول دے ذرا۔ چینل دا نام کی تہاڈے دا؟ عبداللہ فرید گوٹ فارم۔ 0321۔ 0321۔ 4616075۔ 4616075، ایہہ نمبر آ؟ ٹھیک ہو گیا۔ ٹھیک آ، ایہی آ۔ ٹھیک ہو گیا۔ لو جی، مہربانی۔ اپنا نام کی ویرے؟ عمیر۔ عمیر صاحب، کیہڑی جگہ توں؟ 16، پینسرے دے نال۔ اچھا، پینسرے دے نال 16 چک۔ ٹھیک آ، مہربانی جی۔ میں کہیا گاہک کھڑے سیگے، میں پراں نوں چلا گیا، چل۔ اچھا، ایہہ بچے آ جیہڑے اپنے کول کھڑے آ؟ ایہدے آ بھائی۔ ایہدے آ؟ نہیں، آ۔ ایہہ تہاڈا بھائی آ، اکٹھے ای آ تسی۔ نہیں، اوہدے آ۔ چاچے ساڈے دے آ، چاچا۔ چلو، چاچا بھتیجا اکو ای ہو گئے۔ لاگے ہو کے ویڈیو بنا۔ ریٹ ای دسنا پتر، جیہڑا مرضی دس دیو۔ پٹھے یار میں وڈھ دیا، میتھوں نہیں۔ ریٹ ای پتر دسنا میں۔ فون بہت آؤندے سانوں، ساری چاہیے۔ توں بنوا دے یار ویڈیو۔ آہو، بنوا دے۔ ریٹ ای دسنے بچے۔ توں کی کردا، وزیر اعظم دے نال ہوندا واں؟ ہاں جی۔ فون آ گیا تاں سن لویں فیر کی آ۔ اراں میرے کول آ۔ ایہہ پہلے ایہہ دس، ایہہ بچے کلے ای آ کہ ایہناں دے ماواں وی ہیگیاں وا؟ نہیں، کلے بچے آ۔ کلے بچے ای آ۔ اچھا، اوہ جیہڑیاں بکریاں پرے کھڑیاں وا، اوہ وی اپنیاں وا؟ اوہ اپنیاں وا۔ اچھا، تے اوہ وی ویچنیاں وا؟ ہاں جی، اوہ وی۔ اوہناں دے مگر بچہ کوئی نہیں ہیگا؟ بچہ کوئی نہیں، اوہ سونے والی آ۔ اوہ سون والی آ پرلی؟ ہاں جی۔ چلو، اوہناں دا بعد چ تعارف کردے آں۔ ہاں جی۔ آہ بچے کنی کنی دیر دے آ؟ دوستو، بچے دیکھ لو، ماشاءاللہ چیک کر لو، پکے بندے آ، پکے وپاری آ تے مال وی ایہناں کول چنگا ای ہوندا وا۔ اوہنوں وی کھلاریں ذرا، اوہنوں کھلاریں۔ ایہہ چیک کرو ماشاءاللہ، کیا بات آ۔ ایہہ بہت پیاری جوڑی آ جیہڑی بھائی نے سدھی کیتی اے نا۔ کالا ڈبہ، اک اوہ کالا ڈبہ ناگرا، اک آہ کالا ڈبہ تے ناگرا ڈبہ۔ چارے ای بڑے پیارے بچے آ، بہت زبردست آ، ڈبل ہڈی والے آ تے ماشاءاللہ گولائی پلائی ٹھیک ہیگی آ، لینتھاں وی ٹھیک ہیگیاں جانوراں دیاں۔ اچھا بیلی، آپاں ایہناں دے پیسے کنے کرنے چوکڑے دے؟ چوکڑا دیکھ لو۔ دسو۔ اک مادی آ، چار نے، تن نر آ۔ مادی کیہڑی آ؟ ہاں، مادی تے ہتھ رکھیں۔ آہ مادی آ۔ ایہہ مادی آ، ناگری ڈبی دوستو مادی آ، ناگرا جیہڑا وا اوہ لیلا وا تے کالا ڈبے جیہڑے دونے ای ایہہ وی لیلے آ۔ ہاں، ایہہ وی لیلے، ٹھیک ہو گیا۔ بیلی، ایہناں دے پیسے کنے کرنے آ آپاں؟ ایہناں دا جی 28، 28 ہزار روپیہ۔ 28، 28 ہزار روپیہ۔ تے فائنل کتھے کرنے آ؟ جیہڑا اکٹھے لؤگا، اوہناں نوں 25، 25 ہزار دے لا دیاں۔ اچھا، جے کوئی کلا کلا منگے فیر؟ کلا کلا منگے، 28، 28 ہزار دا۔ نہیں پت، گھٹ تے کر نا بیٹے، کوئی اکو گل دس۔ چلو، 27، 27 ہزار دا دے داں، کیہڑا کلا کلا۔ اکو ای پکا مل لا دے کہ میں ایہہ توں گھٹ نہیں کرنے۔ جیہدا، گل سن، پہلے میری گل سن۔ ہاں جی۔ آپاں گاہک نوں کہہ دینا۔ چیزاں وی چنگیاں چاچو جی۔ ہاں، چیزاں چنگیاں۔ آپاں گاہک نوں کہہ دینا بھائی، جیہدا دل منے فون کرے، فضول تنگ نہ کرے کوئی وی، اکو ای مل لا دے کہ میں ایس توں گھٹ نہیں کرنا، ایس توں گھٹ والا بندہ مینوں فون نہ کرے۔ اکو گل دس دے۔ اکٹھے لؤگا 24، 24 ہزار نوں، کلا کلا لؤگا 25، 25 ہزار نوں۔ کسے دا دل منے لوے، نہ منے تاں نہ لوے۔ پت، ہور تھوڑے گھٹ کر دیندا۔ نہیں چاچو جی، جائز آ، چیزاں وی چنگیاں وا۔ اچھا، ایس توں گھٹ نہیں کرنے؟ نہیں، ایس توں گھٹ نہیں۔ اکٹھے 24، 24 نوں؟ ہاں جی۔ کلا کلا 25، 25 نوں؟ ہاں جی۔ ایداں ای آ نا؟ ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑا نکا اک کھڑا وا؟ آہ لیلی آ۔ ایہہ کنے دی آ؟ ایہدا 12,000۔ 12,000 روپیہ، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے آہ جیہڑیاں بکریاں وا؟ ہاں جی، آہ دیکھ لو۔ ایہہ ددھ والی آ؟ ددھ ای آ ایہدے تھلے۔ اچھا، ددھ آ ایہدے تھلے، ٹھیک ہو گیا۔ تے کنی دیر دی سوئی ہوئی آ؟ ایہنوں سوئی نوں مہینہ ڈیڑھ ہو گیا، ایہدا بچہ ہے نہیں گا۔ اچھا، بچہ ہے نہیں گا ایہدا، ٹھیک ہو گیا۔ تے مونہوں کی ہیگی ایہہ؟ مونہوں لوی آ، دیکھ لو۔ دکھا، چیک کرا۔ دوستو، مونہوں پوری اٹھ دند آ، جوان آ بکری، ماشاءاللہ سوہنی آ۔ تے ایہدے کنے پیسے آپاں کرنے آ؟ ایہدا 45,000 روپیہ۔ فائنل اینڈ کی کرنا ایہدا؟ اینڈ 42,000 دی۔ اکو گل کر دے میرا پت۔ ہاں نا۔ ہاں۔ پورے 40,000 دی ہونی اے۔ 40,000 دی۔ اچھا، اک آہ سون والی آ؟ ہاں جی، آہ سون والی ڈھکی آ بس۔ ٹھیک ہو گیا۔ ایہہ کنی دیر لیندی آ سون چ؟ آہ صرف 15 کو دن کڈھدی اے۔ کھڑی کر ذرا ایہنوں۔ دوستو، کہندا 15 دن کڈھدی پئی آ تے الٹراساؤنڈ the guarantee دینی آ؟ گارنٹی کی بھا جی، میں کہیا چیک کرا کے۔ اوہی چیک کرا کے۔ مونہوں پوری اٹھ دند آ دوستو۔ ہاں جی۔ کہندا 15 کو دن کڈھدی پئی آ۔ بنا لا۔ بنا لا۔ ہاں جی۔ ون جی، بنا لو۔ اچھا، ایہدے بیلی آپاں کنا مل کرنا وا؟ ایہدا 80,000 روپیہ کر دینی آ۔ 80,000 روپیہ؟ ہاں جی۔ فائنل کتھے کرنی میرے پت نے؟ 75,000 دی۔ اکو ای پکی جیہی آواز لا۔ 70,000 دی۔ 70,000 روپیہ فائنل؟ ہاں جی۔ چلو، اج جنا وی تسیں ریٹ دسیا وا، کوئی تہانوں فون کرے تے کوئی ہور پیار محبت ہو جاؤگا تھوڑا بہت؟ بچیاں چوں نہیں ہونی، ایہہ چوں کوئی پیار محبت ہو جاؤگی۔ اچھا، ایہناں چوں ہو جاؤگی، بچیاں چوں نہیں ہونی۔ ٹھیک آ، اپنا فون نمبر بولیو۔ 0328۔ 0328۔ 0140۔ 0140۔ 276۔ 276۔ کیہڑی جگہ توں ویرے؟ اسیں 276 پیسرا، 275 پیسرے۔ اچھا، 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 پیسرے توں۔ ٹھیک آ، مہربانی ویرے، بہت شکریہ۔ کوئی نہیں۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال اے جی؟ ٹھیک ٹھاک۔ اوہ مقصود صاحب میرے کول آئے سی کہ کہندے سی رکشہ ویچنا وا، ویچنا وا تسیں رکشہ؟ ہاں جی، ویچنا۔ ایہہ کیوں ویچدے پئے، پہلے تے ایہہ دسو۔ میں کاروبار ہور کوئی کرنا جی۔ تے ایہہ کی اے، قسطاں والا وا کہ کلیئر آ رکشہ ایہہ؟ اسیں کلیئر کر کے دیواں گے۔ نہیں، ہن ایس ٹائم کی سچوئیشن اے ایہدی؟ قسطاں تے آ جی۔ ایس ٹائم ایہہ قسطاں تے آ؟ ہاں جی۔ اگر کوئی قسطاں کسے نے کرنیاں وا، ہاں۔ 2.5 لکھ روپے دا بقایا ایہہ رہندا اے 1.70 دا۔ 2.5 لکھ روپیہ؟ مینوں ایڈوانس دے دیوے نا۔ اچھا، 2.5 لکھ تسیں دتا ہویا وا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے 1.70 دا بقایا رہندا؟ ہاں جی، 1.70 رہندا بقایا۔ ایہہ کسے دکان دے تھرو ہویا وا یا بینک دے تھرو ہویا وا، کداں؟ نہیں، اسیں ٹوٹل آپ جا کے لے کے آؤندے آں البدر والیاں کول۔ البدر والیاں کول لیاندا وا تسیں تے قسطاں وی ہن اوہناں نوں ای دینیاں وا؟ ہاں جی، فیر اوہ اسیں ایہہ کرنا کہ اوتھے گڈی کلیئر کر کے دینی نا اوہناں نوں، جیہڑا ساڈا بقایا رہندا نا۔ میں تہاڈی گل فالو کر گیا۔ اگر اوہ آپے ای قسطاں دیندا رہوے تے تہانوں تہاڈے پیسے دے دیوے تے تاں وی ناں تے چڑھنی اے گڈی۔ تے گڈی تے اوہناں دے ناں تے رہنی، جدوں کلیئر کروگا تے ایہدے ناں تے ہو جاؤگی، جیہڑا وی بندہ لئے گا، ایداں ای ہوؤگا نا؟ نہیں، اوہدے ناں تے ڈائریکٹ ای چڑھا دینی آ۔ اوہناں دی ضمانت ہو جائے گی، اوہناں دا سارا کجھ ہو جائے گا۔ میں تیری گل فالو کر گیا واں۔ مطلب ایہہ آ کہ اوہناں نے اونی دیر تاں نہیں نا، جنی دیر کلیئر نہیں ہوندی گڈی۔ کلیئر ہوئے گی تے اوہ چڑھان گے نا۔ نہیں، فوراً وی چڑھ جاندی اے۔ فوراً وی چڑھ جاندی؟ ہاں، فوراً وی چڑھ جاندی اے۔ ٹھیک ہو گیا۔ اپنے دو ضمانتی لے۔ تے ماڈل کیہڑا ہیگا بھلا؟ 25 ماڈل۔ 25 ماڈل آ تے سی این جی رکشہ نا ایہہ؟ سی این جی، پٹرول تے ہلے۔ اچھا، ہن پٹرول تے وی اے تے سی این جی تے وی؟ نہیں، نہیں، پٹرول تے چل رہیا۔ ایہہ کی کمپنی کیہڑی، تیز رفتار آ؟ تیز رفتار۔ دوستو، تیز رفتار کمپنی دا رکشہ ہیگا۔ تسیں آہ سارا ویو ایہدا چیک کر لیا رکشے دا، چار چفیریوں۔ ایہدے ٹائر شائر چیک کرا دے یار، ٹائر سارے چیک کرا دے۔ ٹائر سارے ای دیکھو، سارے اوریجنل نویں آ۔ ایہہ کیہڑا ماڈل دسیا ایہہ؟ 25۔ 2025 آ، ماشاءاللہ چڑھدا ماڈل آ، سوہنا وا۔ تے ایہناں نوں کوئی کہندے کاروبار کوئی ہور کرنا وا تے اسیں ایس کر کے کہندے ایہہ ویچنا وا۔ تے جیہڑے دوست نوں پسند ہووے تے اوہ ایہناں نال فون نمبر تے رابطہ کر لوے۔ اپنا فون نمبر بول دیو جی۔ 0300 پورا۔ 0300 پورا۔ 7694۔ 7694۔ 045۔ 045۔ تے ایہدی علیحدہ ویڈیو وی مل جائے گی جے کوئی دوست منگے گا تاں؟ ہاں جی۔ واٹس ایپ نمبر اے جیہڑا تسیں دتا؟ واٹس ایپ نہیں، میرے کول کی پیڈ آ موبائل۔ اچھا۔ واٹس ایپ نہیں۔ اچھا، واٹس ایپ والا تہاڈے کول ہے نہیں گا۔ ہاں جی۔ چلو، کوئی دوست منگے گا واٹس ایپ تے، تے کسے دے نمبر تے بھیج دیو، جیہڑا کوئی دوست منگے گا، بھیج دیو گے نا ویڈیو وغیرہ؟ ٹھیک ہو گیا۔ اگر کوئی مینوں واٹس ایپ نمبر دے گا، اوہ تے بھیج دوں۔ اچھا، تے آہ جیہڑیاں تسیں ہن پیسیاں والیاں گلاں دسیاں وا، تسیں 2 لکھ کنے دسے آ جیہڑے تہاڈے پیسے آ؟ میں 2.5 لکھ روپیہ لینا اپنا۔ 2.5 لکھ روپیہ تسیں دے چکے آ جیہڑا تسیں لینا وا ہن۔ اوہ میں لینا، بقایا جیہڑا قسطاں کرنیاں نا، قسطاں تے اوہناں نوں پینا مہنگا۔ ہاں۔ اگر میرے نال اکا پکا منن گے، میں گڈی اوہناں نوں کلیئر کر کے دیواں گا، اوہناں دے نام تے لیٹر کڈھوا کے دیواں گا۔ ٹھیک ہو گیا، جداں اگلے نوں چنگا لگے۔ تسیں کہندے کہ قسطاں تے وی مل سکدا، قسطاں تے مہنگا پئے گا، ہاں جی۔ تے جے اوداں ای کسے نے لینا وا ڈائریکٹ تہاڈے نال مک لوے، توں گڈی کلیئر کروا کے دیویں گا، ہاں جی۔ تے فیر اوہناں نوں سستا مل جوگا۔ سستا مل۔ کنے کو ریٹ the فرق پے جوگا تقریباً؟ ایہہ 4.20 دا ہے ایس ٹائم۔ ایس ٹائم 4.20 دا وا نقداں دے وچ۔ نقداں دے۔ تے جے قسطاں تے اوہ لیندا تے فیر کنے دا بن؟ تے تہانوں 5 توں تانہہ چل جانا۔ 5 توں وی تانہہ چل جانا۔ ہاں، 5500 جیہڑا رینٹ پیندا۔ دوستو، مزید تفصیل تسیں فون تے ایہناں نال ڈیٹیل کر لیا جے۔ اوہ بھائی آئے سیگے میرے کول، کہندے سی ویڈیو بنا دیو، تے میں ویڈیو بنواتی آ۔ باقی ساڈی لین دین دی کسے قسم دی کوئی ذمہ داری نہیں ہونی۔ ایہہ تسیں آپ مکنا، ایہناں نال ریٹ we آپ مکنا، گل بات آپ کرنی، چیز آ کے آپ دیکھنی آ۔ اگر تہاڈا وارا بنے تاں تسیں آ کے ایہناں نال فون تے رابطہ کر کے لے۔ فون نمبر دوبارہ بول دیو۔ 0300 پورا۔ 0300 پورا۔ 7694۔ 7694۔ 045۔ 045۔ ٹھیک آ، مہربانی جی۔